أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحت الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم. وقال النبي صلى الله عليه وسلم عن عبد الرحمن بن أبي أميرة عن النبي صلى الله عليه وسلم قال لمعاوية اللهم اجعله هاديا مهديا واهد به. وقال النبي صلى الله عليه وسلم اللهم علمه الكتاب ومكن له في البلاد وقه العذاب. وقال النبي صلى الله عليه وسلم يبعث الله معاوية يوم القيامة وعليه رداء من نور الإيمان. سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید. جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا. قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے. اسلام دے عظیم جرنیل خال المسلمین حضرت سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ 22 رجب نو دنیا تو رحلت فرما گئے. انہاں دی جان دی خوشی دے اندر رافسی کونڈے بھردے نے، خوشی دے اندر وہ جشن مناندے نے. رجب دے مہینے دے اندر قسم قسم دی خرافات ہندیاں نے، بدعات نو جنم دیتا گیا. لیکن حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ شخصیت جنہ فتح مکہ دے موقع تے اسلام قبول کیتا ہے. بعض
محدثین نے لکھا کہ حدیبیہ دے موقع تے ہی مسلمان ہو گئے، لیکن اپنے باپ ابو سفیان کو ڈردیا ہویا اسلام دا اظہار نہ کیتا۔ انہیں دی دلیل یہ دیتی ہے کہ 27 جنگاں میرے پیغمبر دیاں ہوئیاں نے، میرے نبی دے مقابلے دے اندر ایک جنگ چ بھی حضرت امیر معاویہ مقابلے چ نہیں گئے۔ اور حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ شخصیت ہے جنہاں نو رافضیاں نے تے نشانہ بنایا ہی بنایا۔ ساڈے کئی سنی بھائی بھی جڑے نے وہ بھی حضرت امیر معاویہ نو نشانہ بنا دے، حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے تنقیس کر دے۔ جیڑا انسان کسے صحابی تے تنقیس کردہ ہے، یاد رکھیے او دا ایمان نہ کوئی تعلق نہیں۔ ساریاں گلاں ایک پاسے رہن دیو۔ لاہور دے باسیوں مینوں اے دسو کہ حضرت امیر معاویہ نبی دے صحابی ہے کہ نہیں؟ باقی ساریاں ایک پاسے رہن دیو نا گلاں۔ جدو پیغمبر دے صحابی نے تے نبی پاک نے کی فرمایا سی کہ جنہیں ایمان دی حالت چ مینوں ویکھیا عمر نو دی عبادت ایک پلڑے چ میرے صحابی دا میرے چہرے تے دیکھنا ایک پلڑے دے اندر۔ جدو صحابیت دا منصب مل گیا پھر حضرت امیر معاویہ دے خلاف بکواس کرنی اسلام اس بات دی اجازت نہیں دیندا۔ ظہور نبوت تو 8 سال پہلے پیدا ہوئے، فتح مکہ 8 ہجری چ ہویا۔ انہاں دے والد ابو سفیان فتح مکہ دے موقع تے ہی مسلمان ہوئے، دونوں باپ بیٹا کٹھے مسلمان ہوئے، لیکن بعد محدثین نے کیا حدیبیہ دے مقام تے پہلے مسلمان ہو چکے سے، لیکن اسلام دا اظہار حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے فتح مکہ دے موقع تے ہی کیتا ہے۔ مولانا امام الہند مولانا ابو الکلام آزاد لکھ دے نے کہ مورخین دا اس بات تے اتفاق ہے کہ عرب دی سیاست جڑی ہے 3 سراں دے اتے رہی ہے، جنہ دے اندر پہلے حضرت معاویہ بن ابو سفیان، دوسرے حضرت عمر بن عاص، یہ بھی پیغمبر دے صحابی نے، اور تیسرے زیاد بن ابیہ رحمہ اللہ۔ یہ 3 بندے گزرے نے جنہ دے سر تے عرب دی سیاست نے راج کیتا ہے، اور حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ، معاویہ نام ابو عبد الرحمن کنیت، والد دا نام ابو سفیان ہے، انہاں دی والدہ دا نام ہند ہے۔ پتہ ہے نا ہند نو جان دے ہو، جنہیں حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دا کلیجہ چوایا سی، اور ہند جیڑی ہے بڑی سخت دل عورت سی۔ جدو مکہ فتح ہویا ابو سفیان کہن لگا ہندانو کلمہ پڑھ لے، انہیں وٹ کے چپیڑ ابو سفیان دے منہ تے ماری، کہن لگی ساری زندگی او دی بغاوت چ گزار دیتی ہے تے ہن ڈردے ہی کہن لے کلمہ پڑھ لے۔ انہیں کلمہ نہیں پڑھیا، ابو سفیان نو انہیں چنڈ ماری، تو پھر کلمہ کیوں پڑھیا؟ پچھلی رات دا ٹائم ہے، پیغمبر دے صحابہ شکرانے دے اندر مکے دے فتح ہوندی شکرانے دے اندر نفل ادا کر رہے نے، انہیں بیت اللہ دے سین چ نظر ماری، کوئی صحابی رکوع چ ڈگا ہے، کوئی سجدے چ ڈگا ہے، کوئی قیام چ رو رہا ہے، اللہ دا شکر ادا کر رہے نے۔ یہ ذہن چ ہی نبی دے صحابہ نے شراباں پیتیاں ہونیاں نے، کنجریاں ناچ کر دیاں، پر انہوں کی پتہ سی انہاں دی تربیت کرنے والا کون ہے؟ لیکن پیغمبر دے صحابہ شکرانے دے نفل ویکھ کے صحابیاں دے ایک کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ اللہ اکبر۔
تے آپ دا شجرہ نظب جڑا پانچویں پشت دے اندر جا کے خاندان بنو امیہ دے نال جا کے ملتا ہے. ذرا غور کیجئے پانچویں پشت دے اندر جا کے آمینہ دلال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے نبی علیہ السلام نے دعا کی تھی. پیغمبر دی دعا جڑی ہے نا وہ اپنی مرضی نہ نہیں آپ نے کی تھی. وما ينطق عن الهوى میرے پیغمبر اس وقت تک بولتے ہی نہیں جب تک آسمان تو وہی آؤندی نہیں. تے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دعا کر دینے حضرت معاویہ واسطے رضی اللہ تعالیٰ عنہ آندے نے اللہم اجعلہ ہادیا مہدیا وہد بہی عرشاں والیا میرے معاویہ نو ہادی بنا دے مہدی بنا دے وہد بہی ادا معنی کی ہے اللہ ہدایت یافتہ بنا دے اللہ انہوں ہدایت دین والا بنا دے اللہ اے دے ذریعے لوکاں نو ہدایت دے دے اے دے ذریعے لوکاں نو ہدایت دے دے. اللہ اکبر کبیرہ. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے ایک اور دعا کیتی ہے اللہم علمہ الکتاب اللہ میرے معاویہ نو قرآن دا علم دے دے اللہ کتاب دے دے ومکن لہو فی البلاد تے شہران دی بادشاہی دے دے ووقیہ العذاب اللہ میرے معاویہ نو قیامت دے دن عذاب دے کولوں بچا لیں. آئیے حدیث نمبر 3 آقا فرماندے نے یبعث اللہ یوم القیامہ معاویتا یوم القیامہ فرمایا قیامت دے دن حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ جدوں اپنی قبر چو باہر آؤں گے فرمایا علیہ رداء نور الایمان انہاں دے اتے ایک ایمان دی چادر ہوئے گی. جدوں قبر چو امیر معاویہ باہر آؤں گے اے نور ایمان دی چادر دے اندر ٹکھے ہوئے ہونگے نور ایمان دی چادر دے اندر کجے ہوئے ہونگے. سبحان اللہ سبحان اللہ. اے میرے تیرے پیر و مرشد آئیے قرآن دی گواہی بھی سن لو. اللہ دا قرآن اعلان کر رہا ہے اللہ پاک فرماندے نے دنیا دے کائنات دے اندر زندگی بسر کرنے والو فرمایا قرآن انہاں لوکاں دا اعلان کردہ پیا فرمایا وَمَا لَكُمْ أَلَّا تُنْفِقُوا فِي سَبِيلِ اللَّهِ وَلِلَّهِ مِيرَاثُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ لَا يَسْتَوِي مِنْكُمْ مَنْ أَنْفَقَ مِنْ قَبْلِ الْفَتْحِ وَقَاتَلَ أُولَئِكَ أَعْظَمُ دَرَجَةً مِنَ الَّذِينَ أَنْفَقُوا مِنْ بَعْدُ وَقَاتَلُوا وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى وَاللَّهُ بِمَا تَعْمَلُونَ خَبِيرٌ. پھر کہہ دیو فرمایا لوگو لا یستوی نہیں برابر ہو سکتے منکم تھوڑے وچوں من انفق من قبل الفتح جنہ فتح مکہ تو پہلے خرچ کیتا ہے وقاتل فرمایا اولئک اعظم درجۃ من الذین انفقوا من بعد وقاتلوا. اللہ پاک فرماندے نے جنہاں نے شہادتاں نوش کیتیاں نے فتح مکہ تو پہلے تے جنہاں نے اللہ دے راہ دے اندر خرچ کیتا ہے اولئک اعظم درجہ اللہ دے ہاں انہاں دے بڑے درجے نے. فرمایا درجۃ من الذین انفقوا من بعد وقاتلوا تے جڑے فتح مکہ تو بعد بھی خرچ کر دے رہے تے اللہ دے راہ چ لڑ دے رہے انہاں دے درجے بھی اللہ دے ہاں بڑے نے.
ہن فتح مکہ تو پہلے محدثین نے لکھیا ہے امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے حدیبیہ دے موقع تے اسلام قبول کر لیا سی۔ اللہ اللہ جے فتح مکہ تو پہلے کراں تاوی معاویہ دی عظمت زیادہ ہے، جے فتح مکہ تو بعد آپ نے خرچ کیتا ہے، یعنی فتح مکہ دے موقع تے مسلمان ہوئے تے مکہ فتح ہون تو بعد اللہ دے راہ چ لڑے تے اللہ دے راہ خرچ کر دے رہے، پھر بھی حضرت امیر معاویہ دی شان مقام ہے۔ تو امیر معاویہ دے خلاف بکواس کرنا ہے، سورۃ الحدید آیت نمبر 10 ہے، قرآن میرے ہاتھ دے اندر ہے، پارہ 27 ہے۔ اجے بھی نہیں سمجھے میں قرآن پاک دا ایک اور مقام سنان لگا ماں، اللہ میں تیرے قرآن تو لکھوار قربان جاواں۔ آؤ نظرہ قرآن دا ایک اور مقام سن لو، اللہ آوازاں دے دے کے اعلان پہ کر دینے، فرمایا الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ واولئک هم الفائزون۔ یبشرہم ربہم برحمت منہ ورضوان وجنات لہم فیہا نعیم مقیم خالدین فیہا ابدا ان اللہ عندہ اجر عظیم۔ اے قرآن جنہ ہجرت کیتی ہے، جہاد کیتا ہے، ایمان لے آئے نے، حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ مکے چو ہجرت کر کے مدینے گئے نے۔ ایدہ مطلب مہاجر میرا امیر معاویہ، اللہ دے راہ چ جہاد کرن والا امیر معاویہ، ایمان لے آن والے امیر معاویہ نے، اپنے مالا تے جانا نہ اللہ دے راہ چ خرچ کرن والے امیر معاویہ نے۔ جڑا میں پہلا مقام پڑھیا اوتھے بھی یہی گل ہے اعظم درجۃ عند اللہ، ایتھے بھی یہی گل ہے اعظم درجۃ عند اللہ۔ اللہ پاک فرماتے ہیں وَأُولَئِكَ هُمُ الفائزون يبشرهم ربهم برحمت منه ورضوان وجنات لهم فيها نعيم مقيم۔ اگے قرآن ثم انزل الله سكينته على رسوله، اللہ نے محنت سکینت نازل کی تھی، سکینت علی المؤمنین، مومنہ دے اتے۔ جے مومن امیر معاویہ نہیں تے میں کائنات چ کسے نو مومن من دئی نہیں۔ کو سمجھ آؤں ڈئی جے کوئی نہ سست ہوئے خیر میں 2 جمعے ذرا باہر رہا تو تاں سست ہو بول دے نہیں کہ ٹھنڈ بڑی۔ آئیے میں آگے چلا ایک اور مقام سن لو، اپنے کلیجے ٹھار لو۔ لقد فرمایا میرے محبوب اعلان کر دے ہو لقد تاب اللہ علی النبی والمہاجرین والانصار الذین اتبعوہ فی ساعۃ العسرۃ من بعد ما کاد یزیغ قلوب فریق منہم ثم تاب علیہم انہ بہم رؤوف رحیم۔ ویکھ لے ایتھے بھی فرمایا مہاجرین انصار دا تذکرہ تے محدثین لکھ دینے اس آیت تو مراد بھی امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ۔ آؤ میں آگے چلا، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام میں قربان جاواں مدینہ پاک دے اندر موجود نے تے ایک غسان دا شہزادہ ہوندا
یہ غسان دا شہزادہ نبی علیہ السلام نو آن کے ملدا ہے تے آندا جان لگیا میں کچھ تحفے تحائف لے کے آیا تے میرے نہ کسے آدمی نو بھیجو میں مدینے تو 6 میل باہر اپنا سامان رکھ کے آیا تے میں تے ڈردا آیا سا پتہ نہیں تواڈے ساتھی میرے نہ کی سلوک کرن دے اے غسان دا شہزادہ حسائی ہے تے اے ڈردا آوندا ہے مدینے دے اندر تے جان لگیا آندا جی میں تواڈے واسطے تحفے لے کے کسے نو بھیجو حضرت زید بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ بھی موجود نہیں آپ دے غلام حضرت انس بھی کول نہیں حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ بیٹھے نے آقا فرماندے نے معاویہ جا اس غسان دے شہزادے دے نال چلا جاتے دے کو تحفے تحائف لے کے آ جڑے لے کے آیا ہے ہن مدینے تو 6 میل باہر جانا ہے عرب دی سرزمین ہے تے معاویہ میں تیری تابعداری تو جگ وار دیاں جدوں انہیں پیغمبر دی زبان نبوت جو فرمان سنیا تے جتی پانی بھی پھول گئے اور تو آج امیر معاویہ تے پھونکنا ہے بکواس کرنا ہے میرے امیر معاویہ نے جوتا ہی نہیں پایا کتے جتی پاندیاں نبی دے حکم دے منن چ دیر نہ ہو جائے اے ٹر پیندے نے نال نال تے او غسان دا جڑا شہزادہ ہے انہوں آندے نے یار منو اپنے نال بٹھا لے آندا میں نہیں بٹھانا تو تے کمی ہے تو غلام ہے میں کدی غلاماں نو نہیں بٹھایا سی اچے لوگ ہاں اللہ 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 پھر آندے نے چل اپنی جتی دے دے آندا میں تینوں جتی دے دیاں گا تو محمد دا کمی ہے غلام ہے تے پھر میں جتی او پانی نہیں پہلے نمبر تے میں دینی نہیں میرے امیر معاویہ ننگے پیری جا رہے نے ننگے پیری او دے کو تحفے لے کے واپس آوندے نے مسجد نبوی دے اندر آمینہ دلال دی نظر نبوت امیر معاویہ دے قدماں تے پیندی ہے تے آقا فرماندے نے او معاویہ گرم پتھر سن گرم ریت سی تے تو جتی کیوں نہیں پا کے گیا تے آندہ محبوب جی تسی حکم دیتا جتی دور سی میں کیا جتی پاندیاں کتے دیر ہو گئی پیغمبر دے نام فرمانا چنا ہو جاؤں آقا فرماندے نے احلمو من امتی معاویہ میری امت دا بہت بڑا بردبار آدمی ہے میرے نبی نے سند جاری کر دیتی ہے کہ امیر معاویہ بردبار آدمی ہے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ نو ٹائم گزردہ گیا ہے آقا چلے گئے ابو بکر چلے گئے عمر عثمان علی چلے گئے حضرت امیر معاویہ دا دور ہوندہ ہے تے غسان فتح ہوندہ ہے 6000 قیدی ہوندے نے یعنی 38 سال تو بعد غسان فتح ہویا 6000 قیدی آئے نے انہاں نو ہتھ کڑیاں لگیاں نے قیدی جدوں امیر معاویہ دے سامنے آئے جو غسان دا شہزادہ بھی نہ قیدیاں دے وچے حضرت امیر معاویہ نے ایک نظر ماری نا کہنے لگے وہی شہزادہ ہے جس نال میں گیا کہنے لگے دیاں رسیاں کھول دیو صحابہ نو کیا رسیاں کھول دیو انہوں علیحدہ بند کرو انہوں وی آئی پی پروٹوکول دینا ایک مہینہ دی خدمت کی تھی اچھے تو اچھا کھانا کھلایا یہ نہ پوچھ دے یار جڑا تھوڑا حکمران ہے یہ دا کی نام ہے یہ دا نام امیر معاویہ تے ابو سفیان سردار دا بیٹا ہے اچھا یار بڑا اچھا آدمی ہے بڑا نائس آدمی جدو قیدیاں نو چھڑیا نا او دے اندر 10,000 درم ایک لفافے جو پیک کیتا تے اپنے ساتھیاں نو کیا اے جڑا غسان دا شہزادہ نا جن تو اللہ دا انہوں دے دیو یہ کو خرچہ نہیں ہونا لے جائے انہوں جو 10,000 دا لفافہ ملیا تو کہنے لگا یار میری ملاقات تے کراؤ جدوں غسان دا شہزادہ حضرت امیر معاویہ دے سامنے آوندا ہے تے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے منو پہچانے آئی آندہ نہیں فرمایا میں اوہی محمد دا کمی ہاں میں اوہی محمد دا غلام ہاں
میں اج بھی غلام ہاں، میں ادوں بھی غلام سا، میں اج بھی محمد دا کمی ہاں، میں ادوں بھی نبی دا کمی سا، میں اج بھی او دا نوکر ہاں، میں اج بھی ادوں بھی محمد دا نوکر سا۔ اوے غسان دیا شہزادیا، اے نبی دیاں جتیاں چکن دی وجہ تو، نوکریاں کرن دی وجہ تو اللہ نے اے بھاگ لا دیتے نے۔ اے غسان دا شہزادہ جڑا ہے جدو اے سندا ہے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا اخلاق ویندا ہے تے کھلوتا کھلوتا ہی پڑھ لیندا ہے واشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اللہ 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 ایک کلمہ پڑھدا ہے تے مسلمان ہو جاندا ہے۔ اللہ اللہ ویکھ لے میرے معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اتنے عالم اتنے با اخلاق آدمی نے، آخر انہاں دی تربیت کنے کیتی ہے؟ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ نو آقا فرماندے نے، اوے عبداللہ آندے نے میں بچیاں نہ کھیڈن ڈیا واں، تے آقا علیہ السلام آندے نے عبداللہ اورا پیچھو میرے لک دے وچ اس طرح نبی نے تھپکی ماری، فرمایا جا معاویہ نو بلا کے لیا۔ کنوں بلا کے لیا؟ حضرت معاویہ نو بلا گئے، حضرت معاویہ جی کھانا کھا رہے ہیں، پھر دوبارہ گئے پھر کھانا کھا رہے ہیں۔ نبی علیہ السلام فرماتے ہیں عبداللہ لے آندہ نہیں، اللہ رسول میں پھر گیا ہوں کھانا کھان رہے ہیں۔ تو نبی علیہ السلام کی فرماتے ہیں او معاویہ اللہ تیرا پیٹ نہ پرے، یہ تو مراد بد دعا نہیں۔ نبی علیہ السلام بعد کہیں نے نبی پاک نے بد دعا دی تھی کہ تیرا پیٹ ہی نہ پرے، یہ بد دعا نہیں۔ آقا نے فرمایا سی نا اللہ میں کسے واسطے بد دعا بھی کرا تے میری بد دعا نو بھی دعا بنا دیں۔ یہ پیغمبر دی کلیئر کٹ حدیث۔ اللہ اللہ ایک دن حضرت معاویہ رضی اللہ تعالی نبی علیہ السلام دے نال سوار نے تے پچھو معاویہ دا پیڑ نہ پیغمبر دی کمر نہ لگ رہا ہے۔ میں کہا واہ معاویہ تیری عظمت دے کیا کہنے ہیں، تو سوار بھی ہویا تے آمینہ دے لال نہ ہویا۔ اور ظالمو معاویہ تے تبرہ کر دیو تھوڑیاں زبانہ کتے انہاں نو فالج نہیں ہوندا۔ نبی علیہ السلام فرماندے نے فقال یا معاویہ، اے معاویہ میرے نال کی لا رہے ہیں سونیا میرا پیٹ ہے۔ آقا فرماندے نے اللہم املأہ علما و حلما، معاویہ دے واسطے تو اللہ معاویہ دے پیٹ نو علم نہ بھی پڑھ دے حلم نہ بھی پڑھ دے۔ سبحان، یہ دعاواں کون دے رہا ہے بولو؟ آمینہ دے لال۔ کئی دینے حدیثاں صحیح نہیں، بعض آندے نے بکواس کر دینا۔ میں چیلنج کرنا کیمرے موجود نے، جیڑیاں حدیثاں میں جمعے چ پڑھنیاں نے پڑھیاں نے، ایک حدیث کوئی مائی دا لال ضعیف کر کے وکھا دے، انہوں میں ایک پلڑے چ بٹھا کے دے وزن تے برابر تے تول کے نوٹ نہ دیا مسئلہ کہل دی چھڑ دیا۔ حدیثاں ٹھیک نہیں، کیوں نہیں؟ میرے پیغمبر نے انہاں لوکاں واسطے دعا کی تھی، آدر اللہ نے دیتا ہے۔ اے میرے محبوبہ اپنے یاراں واسطے دعا کریا کر، تھوڑیاں دعاواں انہاں دے سکون دا سبب بندیاں نے۔ وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ، اے میرے محبوب انہاں واسطے دعا کر، رب خود کہہ رہے نے۔ اور میرے نبی نے آپ ہادی نہیں کیا امیر معاویہ نو، آپ مہدی نہیں کیا، بلکہ خود اپنی زبان جو مرضی نہ نہیں کیا واحد بھی ہی اللہ دے ذریعے ہدایت دے۔ یہ سارے کلمے کہے نے تے رب دے کہلوان تے کہے نے، جبریل نے آن کے دسے نے، پھر زبان نبوت جو باہر آئے نے۔ کیوں؟ وما ينطق عن الهوى، نبی اللہ دی وحی تو بغیر بولتے ہی نہیں۔ اور نبی علیہ السلام نے نا وضو کرانے نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی کی کرا رہے نے، بولو وضو کرا رہے نے
حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ آقا علیہ السلام فرماندے نے معاویہ تینوں اللہ شہراں دی بادشاہی دے ویکھ لے وضو کراندیاں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے دعا کر دیتی ہے وَمَكِّنْ لَهُ فِي الْبِلَادِ اللہ میرے معاویہ نو بادشاہ بنا دے تے نال آقا فرماندے نے معاویہ جدوں بادشاہ بن جائیں گا عدل کری انصاف کری تے میرے پیغمبر دے صحابہ تمام گواہیاں دیندے نے ایڈا وڈا عادل عمر تو بعد زمین دی دھرتی تے اساں ویکھیا ہی نہیں تے ان حکومت کنی رہی ہے پتہ جے کنی دیر تک حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ حکمران نے ذرا غور کیجئے میرے نبی علیہ الصلوۃ والسلام دے 13 کاتبان وحی نے 13 حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ جے مسلمان نہیں ہوئے تے نبی علیہ السلام کو کہنے لگے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم تسی نا امیر معاویہ نو اپنا کاتب وحی بنا لو آقا علیہ السلام نے کیا ٹھیک 13 کاتبان وحی نے اونا دے اندر 6واں نمبر میرے امیر معاویہ دا رضی اللہ تعالی اٹھاؤ سیر علام النبلاء علامہ ذہبی رحمہ اللہ دی اور جدو حضرت امیر معاویہ کاتب وحی بنے نا اللہ نے آسمان تو جبریل نو بھیجے فرمایا جبریل ہے سونے دا قلم لے جا تے امیر معاویہ نو کہہ میرے محبوب نو دین میں آیت الکرسی نازل کر رہے ہیں امیر معاویہ نو کہو آیت الکرسی وہ خود لکھے سب تو پہلے آیت الکرسی کنے لکھی اور ظالمہ قرآن مننا جنہ ہتھانا قرآن لکھیا ہے انہوں نہیں مننا امیر معاویہ نے قرآن خود لکھیا ہے نا آسمان تو وہی اے نہیں قرآن نہیں لکھیا حدیث لکھی ہے میں حدیث بھی تے اللہ دی وحی ہے حدیث کی ہے حدیث وحی ہے اللہ دی چل تو میں چل تیری کہہ مان لینا کہ انہاں قرآن نہیں لکھیا تے حدیث لکھی ہے حدیث لکھی ہے اے نہیں جی نبی دیاں چٹھیاں لکھیاں نے خط لکھے نے تے میں خط بھی اللہ دی وحی نے اللہ دے نبی نے رب دی وحی تو بغیر کو خط لکھیا ہی نہیں آئیے ذرا غور کیجئے 165 خط نبی نے اپنی زندگی چ لکھے نے غیر ملکاں دے بادشاہ 165 دے وچوں 133 خط کلے امیر معاویہ نے لکھے رضی اللہ تعالی عنہ اور 3 سال میرے پیغمبر دے سیکٹری رہے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ سیکٹری رہے ہر ٹائم نبی علیہ الصلوۃ والسلام دے کول رہندے سن 27 جنگاں میرے نبی نے لڑیاں اپنی زندگی دے اندر امیر معاویہ تے تبصرہ کرنے والوں کوئی ایک جنگ ہی وکھا دیو جدے اندر امیر معاویہ میرے نبی دے مقابلے چاہیا ہو غزوہ بدر ہوئی امیر معاویہ مسلمان نہیں انہاں دے باپ ابو سفیان آئے لیکن امیر معاویہ بولو غزوہ احد ابو سفیان آئے امیر معاویہ کوئی ایسی جنگ وکھا دے آئیے نبی علیہ الصلوۃ والسلام دے مقابلے دے اندر حضرت امیر معاویہ 550 احادیث دے راوی نے 550 حدیثاں نے جیڑیاں میرے نبی دے کولوں انہاں روایت کیتیاں نے تے نبی دیاں 3 رشتے داریاں نے حضرت امیر معاویہ دیاں میرے نبی دے نال پہلی رشتے داری نبی علیہ السلام دی بیوی میری ماں حضرت اماں جی ام حبیبہ حضرت ابو سفیان دی بیٹی ہے تے امیر معاویہ دی بہن ہے مومنہ دی ماں ہے پھر امیر معاویہ ساڈے ماموں بھی لگے مامیاں نو گالاں نہیں کڈی گیا مامیاں نو وہی چولا ماردا جڑا چول ہوئے ماما ماما 2 باری ماما کہو پھر ماما بنتا ہے بول دے نہیں
امیر معاویہ مامو نے جڑا نبی دی بیوی نو اپنی ماں مندا ہے وہ امیر معاویہ نو مامو مندا ہے جڑا نبی علیہ السلام دی ماں نو نبی علیہ السلام دی بیوی نو ماں نہیں مندا وہ امیر معاویہ نو نہیں مندا. اس واسطے مومنہ دے کی لگے وہ بولو مامو. حضرت امیر معاویہ رضی اللہ تعالی اس تو اگے چلیے. حضرت ام حبیبہ دا اصل نام رملہ سی. ہن ابو حضرت امیر معاویہ دی بہن پیغمبر دی بیوی تے حضرت امیر معاویہ دی ایک بیٹی سی جدا نام رملہ سی. اس رملہ دا نکاح حضرت عثمان دے بیٹے عبداللہ نہ ہویا ہے. یہ عبداللہ کون ہے؟ جڑا حضرت رقیہ دے بطن چو پیدا ہویا نبی دا نواس ہے. حضرت امیر معاویہ دا دماد ہے. انکار کر اس رشتے دا یا امیر معاویہ دا تبصرہ کرنا چھڑ دے. حضرت عثمان دے بیٹے عبداللہ رقیہ دے بطن چو پیدا حسن حسین دا تذکرہ کرنا ہے, عبداللہ دا تذکرہ کیوں نہیں کرتا؟ حسین دی جتی میرے سر دا پگ گئے. حسین دی جتی دی خاک میری آنکھاں دا سرما ہے. کو مت سمجھے کہ میں حضرت حسن حسین دی معاذ اللہ کوئی توہین کر لے. میں کہنا حضرت حسن حسین اگر نبی دے نواسے نے تے عبداللہ بھی تے نبی دا نواسہ ہے نا. جڑا حضرت امیر معاویہ دا دماد ہے, امیر معاویہ دی بہن نبی دے گھر, نبی امیر معاویہ دی بیٹی نبی دے نواسے دے گھر. اگے تیسرا رشتہ سنیے. اللہ حضرت امیر معاویہ دا تیسرا رشتہ ہے, یاد کر لو یاد. کوئی دنیا دا رافسی تھوڑے سامنے گل کرے وہ منہ تے مارنا ہے اور ایڈا پکا رشتہ ہے, یہ عزیز رشتہ کوئی نہیں. حضرت اسماء بنت امیس رضی اللہ تعالی عنہا دا پہلا نکاح ہویا ہے. حضرت جعفر طیار حضرت علی دے بھائی نے رضی اللہ تعالی عنہ. اسماء دے بطن چو انہاں دے دو بیٹے پیدا ہوئے, ایک عبداللہ بن جعفر ہے, دوسرا محمد بن جعفر ہے. اللہ اکبر کبیرہ. جنگ موتا دے اندر حضرت جعفر طیار شہید ہو جاندے نے. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے سکے بھائی نے جدوں یہ شہید ہوئے, میرے علی نے مدینے چ نظر ماری تے اپنی بیوہ بھابی واسطے رشتہ پسند آیا تے ابو بکر صدیق دا پسند آیا. اے او اسماء جدے بطن چو محمد بن ابو بکر پیدا ہویا. اے او اسماء جن نے ابو بکر نو فوت ہون تو بعد غسل خود دیتا ہے. سبحان اللہ. جدوں ابو بکر جاندے نے فوت ہوندے نے عدت گزارن تو بعد پھر ایسے ہی اسماء نہ نکاح حضرت علی نے خود کر لیا ہے. میں صدقے جاواں اگے چل دانا. حضرت علی دے دو بیٹے پیدا ہوئے. اس اسماء دے بطن دے اتوں وچوں ایک یحییٰ بن علی ہے. اللہ اللہ اللہ. ایک بیٹا جیڑا ہے یحییٰ بن علی نے یہ پیدا ہوئے نے, دوجے محمد اصغر نے. یہ دو بیٹے ایسے ہی اسماء دے بطن چو پیدا ہوئے. اسماء دی چھوٹی بہن جدا نا سلمہ بنت امیس ہے, یہ دا نکاح حضرت امیر حمزہ نہ ہویا ہے رضی اللہ تعالیٰ عنہ. انہیں تو چھوٹی بہن ام الفضل بنت امیس ہے, او دا نکاح نبی دے چاچے عباس نہ ہویا ہے. یہ دے تو چھوٹی ایک بہن ہے جدا نا قریبت الصغرا ہے, یہ دا نکاح حضرت امیر معاویہ نہ ہویا ہے. میں صدقے جاواں انہاں دی بہن میمونہ ہے جدا نکاح آمینہ دے لال نہ ہویا. پھر پتہ یہ چلدا میرا امیر معاویہ آمینہ دے لال دا بھی ہم زلف ہے, حضرت علی دا بھی ہم زلف ہے, حضرت جعفر دے بھی ہم زلف نے, حضرت ابو بکر صدیق دے بھی ہم زلف نے, حضرت میں قربان جاواں امیر حمزہ دے بھی ہم زلف نے, حضرت عباس دے بھی ہم زلف نے, اور ابو جعفر دے بھی ہم زلف نے. کٹ کتوں کتوں کٹے گا امیر معاویہ. آئیے
شہنشاہ ایران قتل ہویا. او دیاں دو لڑکیاں آئیاں, ایک دا نام شاہ جہان ہے, دوجی دا نام نفیس ہے. اے شاہ جہان قتل ہویا, اے دیاں دو بیٹیاں حضرت عمر دے کول آئیاں. اے ایران دا بادشاہ, ایران دا شہنشاہ ہے. جدو ایک قتل ہویا دیاں دو بیٹیاں قید ہو کے آئیاں. حضرت عمر فرمان لگے لے آؤ بھائی یہ بادشاہ دیاں بیٹیاں نے تے شہزادیاں نہیں پھبدیاں نے, حضرت حسین نو بلاؤ میں دا نکاح او دے نہ کرنا ہے. یہ شاہ جہان نو انہاں دا مشہور لقب جڑا سی شہر بانو سی. اس شاہ جہان شہر بانو دا نکاح کدے نال ہویا؟ حضرت حسین دے نال. اے دی دوسری بہن نفیسہ دا نکاح ہویا حضرت ابو بکر صدیق دے بیٹے محمد بن ابو بکر دے نال. محمد بن ابو بکر دے نال شادی ہوئی نفیسہ دی. ہن حضرت حسین تے ابو بکر دے بیٹے آپس کی لگے؟ بولو دے صحیح. حضرت حسین دے گھر بیٹا پیدا ہویا جدا نام ہے زین العابدین. او زین العابدین جڑے مرے مشہور نے کربلا دے میدان چ بھی گئے تے اے کوئی بچے سن زین العابدین. اے او شہر بانو جدا نام شاہ جہان سی, ایران دے بادشاہ دی بیٹی سی. تے دوجی بہن حضرت ابو بکر دے بیٹے محمد بن ابو بکر نو دتی اسماء بنت امیس دے بطن چوں جڑا پیدا ہویا. اے دی وجہ تو نہ شیعہ نو ابو حضرت عمر تے بڑا وٹے کہن لگے او ساڈے ایران دے بادشاہ دی بیٹی سی دے تو ہاں محمد بن ابو بکر نو چھڑی. او دے بطن چوں بیٹا پیدا ہویا جدا نام قاسم ہے. قاسم مدینے دے بہت بڑا فقیہ سی. ذرا غور, حضرت امیر معاویہ دی رشتہ داری اور حضرت علی تے حضرت ابو بکر دے خاندان دی رشتہ داری ویکھو کس طرح. اگے آئیے حضرت امیر معاویہ دا دور بڑا وسیع و عریض دور ہے, چھوٹا دور نہیں. سب تو بڑا پاکستان دا جڑا پورا ایریا نا وہ 3 لاکھ مربع میل تے قائم ہے. کنے لاکھ؟ بولو بولو کنے لاکھ؟ سعودی عرب دا جڑا جغرافیہ 9.25 لاکھ مربع میل تے قائم ہے. اس وقت سوڈان دا جڑا علاقہ ہے, سوڈان ملک, وہ 8.25 لاکھ مربع میل تے محیط ہے, یعنی قائم ہے. اس وقت دنیا دے اندر 180 ملک نے, جنہ دے وچوں 45 اسلامی ممالک نے, 70 جزیرے نے. پوری دنیا دا جڑا جغرافیہ ہاتھ ہے وہ 1 کروڑ 20 لاکھ مربع میل تے پوری دنیا قائم ہے. اور اے دے اندر خشکی دا چوتھا حصہ ہے, اور جدا جغرافیہ 1 کروڑ 20 لاکھ بنتا ہے جڑی خشکی تو علاوہ ہے, باقی جڑا وہ سارا پانی ہے. پانی دا ایریا کٹ کے میں خشکی دا دسیا ہے. یہ دے اندر خلافہ راشدین دی کنیاں کتھوں تک بادشاہ رہی. حضرت ابو بکر صدیق 2 سال 3 ماہ تک حکمران رہے. 11 ہجری تو لگ کے ربیع الاول تو 13 ہجری تک حکمران رہے. حضرت ابو بکر صدیق خلیفہ رہے. حضرت ابو بکر دا ایریا 9 لاکھ مربع میل تک قائم رہا ہے. ذرا غور کیجئے, حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ 9 لاکھ مربع میل تو لگ کے 11 لاکھ مربع میل تک قائم رہا ہے. اور حضرت عمر نے 10 سال 6 مہینے 10 دن جڑی حکومت کی تھی ہے. حضرت عمر دا 22 لاکھ مربع میل تک حکمرانی رہی. حضرت عثمان 12 دن کم 12 سال حکمران رہے. انہاں دی 44 لاکھ مربع میل تک اسلامی حکومت رہی. حضرت علی جڑے نے تقریباً 5.5 سال حکمران رہے, خلیفہ رہے. 44.5 لاکھ مربع میل تک حضرت علی دی حکمرانی رہی. حضرت حسن بن علی 5 ماہ تک 5 ماہ 26 دن تک یعنی کہ بادشاہ حکمران رہے. انہاں دی 22.5 لاکھ مربع میل تک حکمرانی رہی. تے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے ہاتھ دے اتے جا کے حضرت حسن نے خود بیعت کی تھی. جاؤ اپنی کتاب اٹھاؤ, ملا باقر مجلسی دی کتاب ہے, تیرے مصنف نے لکھیا ہے کہ حضرت حسن نے جا کے آپ بیعت کر کے اپنی خلافت تو دستبردار ہوئے
امیر معاویہ نے صلح کی تھی اور حضرت حسین بھی نال نے. حضرت حسین آندے نے حسین اٹھو امیر معاویہ دے ہاتھ تے بیعت کر. امیر معاویہ نو گالیاں دینے والوں حضرت حسن نے بھی بیعت کی. حضرت حسن نو زہر کیوں دیتا گیا پتہ جی؟ حضرت امیر معاویہ نے صلح کرن دی وجہ تو دیتا گیا بھی تو ہی امیر معاویہ نے صلح کیوں کی تھی. اس وجہ تو زہر دیتا کیونکہ رافضی اور خارجی نہیں سن چاہتے حضرت حسن دی صلح ہوئے حضرت امیر معاویہ. اور میں پڑھ رہا سا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ جدو ملنوا سے جاندے نا تے حضرت امیر معاویہ ادبن اپنا وہ جڑا تخت سی کرسی سی چھڈ کے نا کھڑے ہو جاندے حضرت حسن نو اتھے بٹھا دیندے. ادھر میرے حال ویکھو پھر بہندے کس طرح اس طرح کر کے نا سر تھلے کھلو دے ادب نہ. ایک بندے نے کہا امیر معاویہ تو وقت دا حکمران ہے سیاستدان یہ حضرت حسن دے سامنے سر سٹ کے کھلونا ہے. تو جڑا جواب دیتا لکھا من سونا لکھ کے لا جو آکھدا امیر معاویہ نے حسن دی پوری شکل آمینہ دے لال نہ ملدی ہے جدو میں حسن نو وینا میں ایویں سمجھنا میرے سامنے آمینہ دے لال بیٹھا. میں اس وجہ تو نظر اٹھاندا ہی نہیں. اہل بیعت نہ اتنا پیار ہائے ہائے ہائے. اور پورے جب تک امیر معاویہ حکمران رہے حضرت حسن تے حسین نو وظیفہ امیر معاویہ خود دے دے. حضرت امیر معاویہ تے حضرت حسن تے حسین نو وظیفہ دے دے. بعد نے کہا 5000 دینار بعد نے کہا 8000 دینار. اگر امیر معاویہ نو اختلاف ہوندا حسن حسین نو وظیفہ کیوں دے؟ اگر انہاں نو اختلاف ہوندا پھر حضرت حسین دی اتنی قدر عزت احترام نہ کرتے. اور پیار ہے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ سندھ دے وچوں کچھ بندے گئے انہاں پھل کھڑیا زنجبیر جنوں ادرک نہیں آندے ایک کجے چ انہاں پایا ساگوان دی لکڑ کھڑی مدینے پہنچے. سندھ دے بادشاہ نے بھیجیا جڑا حکمران سی اتھوں دا کوئی چودھری. انہوں نے کہا جاؤ پتہ کر کے سنیا مدینے دے وچ ایک نبی آیا. یہ جدو گئے جا کے آقا علیہ السلام نے ملے آپ نے وہ جڑا ادرک سی نا پھل سارے صحابہ نو کھایا آپ بھی خود بھی کھادا. تو جڑی ساگوان دی لکڑ تھی وہ چارپائی بنا لی. وہ چارپائی تے جگاں دے پیر سوندے رہے. آمینہ دے لال تو بعد ابو بکر سوندے رہے پھر حضرت عمر سوندے رہے حضرت عثمان سوندے رہے. عثمان دا دور ہوندا ہے حضرت امیر معاویہ شام دے گورنل نے آئے مدینے کہن لگے عثمان شام دے گورنل نے آئے مدینے کہن لگے عثمان اے نبی دی چارپائی دے جنہیں پیسے لینے نہیں میرے کو اللہ پیغمبر دی چارپائی منو دے دے. تے جدو میرے آقا گئے نے عمرہ کرن واسطے اللہ اکبر حج کرن واسطے جاندے نے آمینہ دلال تے میرے نبی دے وال بھی امیر معاویہ نے کٹے نے وال بھی رکھ لے ناخن بھی امیر معاویہ نے کٹے ناخن بھی نبی تے رکھ لے چارپائی بھی امیر معاویہ لے گئے. حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دعا کر دیا سن اللہ امیر معاویہ ایسے وقت جان کے انہاں پیغمبر دی امت نو سامیا اللہ میری عمر بھی امیر معاویہ نو لگا دے. یہ ماں عائشہ دعا کر دیا اماں عائشہ. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ جدو دنیا تو گئے اللہ اکبر کبیرہ. بعض کہیں نے حضرت امیر معاویہ دی بادشاہی سی خلافت نہیں بادشاہی سی. آپ نے تو فرمایا سی یا معاویہ تو انا ولیتا امرا فتق اللہ عز و جل وعدل. اے معاویہ جدو حکومت ملے اللہ کو ڈردا رہی انصاف قائم کردا رہی. اللہ اکبر کبیرہ. لیکن آقا فرماندے نے اول ھذا الامر نبوۃ و رحمت ثم یکون خلافت و رحمت ثم یکون ملکا و رحمتا. فرمایا لوگوں پہلے نبوت